بس ٹھیک اے، آ جا۔ کھل گیا۔ رسا کھرلی چ۔ Well done. توں وی ادھر آ، کھول مجھ۔ توں اوہ مجھ کھول۔ میں لاواں؟ الحمدللہ، فجر دی نماز پڑھ لئی۔ ٹائم ہو گیا جی 6:30۔ موسم سرد ترین، صبح صبح خوبصورت دن دا آغاز ہو گیا جی۔ اور ٹکر لگ گئی گڈی دی۔ چلو جی، گڈی چلاؤ، گڈی چلاؤ، گڈی جان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ دا شکر ہے، میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے شروع۔ اچھا جی، دن ہے سیٹرڈے دا، 23 نومبر 2024 تے ٹائم ہو گیا جی 7:45 دا۔ تے ایہہ مشین دا جیہڑا نا، اچھا جی، اس مشین دا جیہڑا نا، ایہہ بیلٹ تسی دیکھیا ہونا ہے، اج توں تقریباً میرے خیال 2 کو مہینے پہلاں خراب ہو گیا تے لیاندا ہا نواں۔ تے اوہ کہندے نیں نا، کدے حصے دی بانہہ نہیں تے کدے لت نہیں۔ تے مشین جیہڑا نا ہن فیر خراب ہو گئی۔ ادھر ماریا نا۔ ایہہ مشین دا جیہڑا بیرنگ ہے نا، ایہہ بیک سائیڈ والا، ایہہ خراب ہو گیا، وچوں گولیاں سام کے ٹٹ گئیاں۔ ایہہ دیکھیا چل، ہن ایہنوں کھولنا، ایہہ سارے ٹوکے وی کھولنے نیں تے فیر جیہڑا نا چکر کھڑنا تے ایہنوں صحیح کرا کے لیاونا تے فیر پٹھے کترنے۔ اچھا جی، نالے جیہڑیاں ٹوکے دیاں ہوندیاں نیں چابیاں، ایہہ ٹوکا جیہڑا ہے نا، ایہنوں ایڈجسٹ کرن واسطے، جتھے ایہنوں سمجھو جیہڑا نا ٹائٹ کرنا ہووے، لوز کرنا ہووے، ایہہ جیہڑیاں چابیاں نیں نا، جنہاں نوں تڑاں وی اسی کہنے آں، ایہہ وی خراب ہوئیاں نیں۔ تے اس واسطے چکر کھڑنا، چکر جیہڑا ہے نا، اوہ لاہ کے کھڑنا ہے تے نالے بیرنگ لیاونا بیک سائیڈ والا۔ تے اگلا وی میرے خیال جیہڑا ہے نا گڑبڑ کردا ہے۔ اگے دو ہوندے نیں، اک تے ٹھیک ہے تے اک میرے خیال چ ایہدے چ وی مسئلہ ہویا۔ تے نالے چکر کھڑنا ایہدے جیہڑا نا، ایہہ جیہڑیاں چابیاں نیں نا تڑاں، ایہناں چ، کیونکہ ایہدے جیہڑے ہول نیں نا، ایہہ جیہڑے سوراخ، ایہہ وچ وچ ہوئے نیں فری۔ ایہہ دیکھیا ایتھوں جیہڑی ہے نا چابی ڈھے پئی۔ تے ہن جگاڑ لایا ایتھے، ایہہ دیکھیا لکڑی جیہی پھسائی ایس ٹوکے چ، تے ایس چ وی لکڑی پھسائی ایڈجسٹ کرن واسطے ٹوکا۔ تے ہن ساریاں جنیاں چابیاں نیں نا، ایہناں چ ماؤس پھرے دا، تے فیر اوہ چابیاں جیہڑیاں نیں نا، اوہ وڈیاں لگن گیاں، تے فیر ٹوکا ٹھیک ہو جائے گا۔ کھولنے پہلے نا۔ اچھا جی، پہلاں جیہڑا نا ٹوکے لاہ لینے، ٹوکے لاہ کے تے فیر جیہڑا نا ایہہ نٹ کھولنا، ایہہ نٹ کھول کے فیر چکر جیہڑا کھولنا۔ جی، کھیڈو والا۔ مجھاں نوں پانی ڈاہندے پئے نیں؟ جی ہاں، اک مجھ نہاندی پئی ہے۔ اوہدا شیشہ گلا ہو گیا ہے۔ ہن ٹوکے جی، ہن ٹوکا ہی نہیں کھلدا پیا، ہے نا؟ نٹ۔ ٹوکا وی آکھ لئی دا ایہناں نوں۔ ایہہ ٹوکے نہیں ہن؟ ٹوکے ہی ہوندے۔ کھل گیا۔ ایہہ وی کھل گیا۔ اک کھل گیا۔ ایہناں دا پاپا لاہندی پئی ہے۔ عثمان، اوتھوں اک شاپر لیا۔ اوس ویڑی۔ ہاں۔ آہنے اک شاپر دے وچ نٹ دھرنے۔ توں آ جا۔ توں ایتھے کھڑ۔ اک دے کھل گئے نیں تریوے۔ شاباش۔ ایہہ کتھوں لئی؟ میرے پاپا نے دی ہے۔ اچھا۔ اچھا جی، اک ٹوکا جیہڑا نا جی، ٹوکے جیہڑے نیں دوویں لاہ چھڈے نیں۔ ایہہ دیکھیا، چکر دیکھیا، ایہہ بیرنگ دی وجہ توں کتنی ایہدے جیہڑے دیکھ چال آ گئی۔ لاہنے جی پٹھا۔ اچھا جی، مشین پٹھے کترن نال جیہڑا نا خراب ہوئی سی تے دولت نگر کھڑی سی نا، چکر وی تے مشین وی، کیونکہ اوہدے بیرنگ جیہڑا نا اوہ سٹک ہوئے تے اوہ کڈھا کے فیر نویں پوانے۔ تے ہن جیہڑا نا جاوید اوہ میں دیکھنا پیا لے کے ایدھروں دولت نگر والی سائیڈ توں پیا آوندا ریڑھے۔ اوہ نکلیا ہن گھوڑی تے ریڑھا، اوہ دیکھیا جاندا پیا۔ ایہہ مسجد توں اگلے پاسے لہندے والی سائیڈ۔ ٹائم ہو گیا 2:15 دا۔ پٹھے وی ہلے کترنے، پر ٹھیک کرا کے لے آئے۔ اچھا جی، مشین ماشاءاللہ آ گئی، ہر شے نویں۔ دیکھیا بیرنگ وی نویں، پچھلا وی، اگلے دوئے وی۔ تے ایہہ جیہڑیاں چابیاں نیں، ایہہ وی نویاں ساریاں لگ گئیاں ماشاءاللہ۔ ایہہ گراری جیہڑا نا، ایہہ ٹٹی، ایہہ وی نویں لگ گئی۔ ہن انشاءاللہ جیہڑا نا، ایہہ ون ہو گئی۔ ماشاءاللہ جی، شٹالا دیکھو، دوجا پانی تے شٹالا جیہڑا بہت ہی زبردست ہے۔ کتھے ہے؟ ایہہ کنے گڈیا؟ کنے گڈیا؟ توں وی نال ہی ہے؟ ہاں۔ ماشاءاللہ، ساری ڈکری جی ہن جیہڑا دیکھیا رے بھائی اوہ۔ ہاں، آ جا۔ شاہ مدینہ، شاہ مدینہ، شاہ مدینہ۔ یثرب کے والی، سارے نبی تیرے در کے سوالی۔ شاہ مدینہ، شاہ مدینہ، شاہ مدینہ۔ یثرب کے والی، سارے نبی تیرے در کے سوالی۔ جلوے ہیں سارے تیرے ہی دم سے، آباد عالم تیرے کرم سے۔ جلوے ہیں سارے تیرے ہی دم سے، آباد عالم تیرے کرم سے۔ تو اگر نہ ہوتا یہ دنیا تھی خالی، سارے نبی تیرے در کے سوالی۔ شاہ مدینہ، شاہ مدینہ، شاہ مدینہ۔ اچھا جی، امید ہے کہ اج دی ویڈیو تہانوں پسند آوے گی۔ جے ولاگ پسند آوے تے چینل نوں سبسکرائب کر لیو۔ دعاواں یاد رکھیو، ہسدے رہو، وسدے رہو، سدا خوش رہو۔ ملنے آں انشاءاللہ very soon. See you later, alligator, in a while, crocodile.